چن پہلی رات محرم دا جڈایا اسمان تے چڑھیا رسول نگر آلیا چن کو دیکھ کے چن دارا دے چا انا للہ صدقہ صدقہ علی دی دیاں توڑی آئے قبول فرما سیدہ دے تو چن اسمانی تا میں چن زہرا دا واجوڑ عجیبہ جڑیا اکبر دا بابا پیادے تو تارے انال آباد راسے میرا اجڑ ویسی صدقے اے عطا علی دی دی توڑے تے بھائی میں پیادہ چان خوشیاں دا آئیو نہیں چڑھیا اے مومن مرد تے مائیاں او اس چان دے وچ چان زہرا دے پتران دیا لاشا آدھا پیا اس چان وچ زینب اویو جڑ گئی نالے ہاتھ وچ رسیاں پائیاں جیڑیاں گھر دے وچ نہ ان ٹور سنگ دیاں نہ نو میل صدقہ اکبر دا بابا توڑی آئے قبول فرمائے